اس واسطے کہ تھوڑا تھوڑا جا ذائقہ اور ٹیسٹ تبدیل ہو جائے، کیونکہ گھر دی مرغی وہ دال برابر ہوتی، بندے باہر دے پیراں نوں مجھاں دے دیندے نے، اپنے پنڈ دے مولوی اور پیر نوں مرغی بھی نہیں دیندے۔ اللہ پاک انہاں دے علم وچ، عمر وچ، زندگی وچ برکت دے۔ میں بڑی دیر تو آ کے بیٹھا ہاں حضرت دے مدرسے اور انتظار کر رہا سا اور تسبیح پڑھ رہا سا، میری واری نہ آوے تو میں کی کراں۔ میں سنیا بھی جس بندے نو تسی 20 منٹ دیتے انہوں نے پونا گھنٹہ پڑھے، کیونکہ تسی جو انجج کرن ڈے سو انہیں کتوں ہٹنا سی۔ یہ سخیاں دا جو پروگرام ہے تو سخاوت چل رہی سی تے نعت بھی چل رہی سی، سخاوت چل رہی سی، خطابت بھی چل رہی سی۔ ہن سارے مل کے سبحان اللہ سناؤ تو میں بغیر وقت ضائع کیتے تانوں کوئی دین دی گل سناؤں۔ سارے نہیں بولے، سارے نہیں بولے بھائی، سارے بولو بھی نہیں۔ جنوں زبان اللہ دیتی ہے تے جڑے جڑے اللہ دیتے ہو، یا اللہ جڑے بندے پورا ٹل لا کے سبحان اللہ آکھن، اج رات جے مولوی انہاں نوں سون دین تے پھر خواب وچ حضور دا دیدار ہو جائے۔ یا اللہ جڑے بندے باہروں اٹھ کے میرے آنکھیں اندر آئے نے، انہاں نوں ادھر تک موت نہ دینی جدوں تک خانے کعبے دا طواف تے سونے نبی دے روزے دی زیارت نصیب نہ ہو جائے۔ اور جدو حضور دا نام آئے پھر کی کہنا ہے؟ بولو بولو بھائی، کہتے کوئی زیادہ محنت کی ضرورت نہیں، سبحان اللہ تو یاد ہے، اور درود شریف بھی تو یاد ہے۔ مسجد اقصی، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ معراج والی رات میں صرف 2-4 نقطے بیان کرنے نہیں، شوگر فری نقطہ ہوئے گا وہ چینی نہیں ہوئے گی، کیونکہ نقطہ چینی ہوئے تو حالات خراب ہوندے نے، تو بندے شوگر دے مریض بھی ہوندے نے۔ یہ شوگر دے مریض بھی عجیب نے، 2-2 کلو لڈو کھا جاندے نے، چاہ پھکی پیندے نے۔ تو شوگر فری نقطے، اللہ جتنے بھی شوگر دے مریض نے اللہ پاک سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے، اور اللہ اس لا علاج تے موذی مرض تو سب نو حفاظت فرمائے۔ معراج والی رات ہوں تھوڑے کول پیسے مک گئے نا کہ ہے نے مک گئے نے، ہاں من لگ گیا پتہ، نعت خان تو ہم لٹ کے لے گئے۔ معراج والی رات اللہ نے عجیب دستور بنایا، توجہ رہے بھائی گل سمجھے، توجہ ہوئے گی تے جڑے ستے سی انہاں نو جگا دیتا، جڑے جاگ دے سی انہاں نو سلا دیتا، جڑے جاگ دے سن انہاں نو سلا دیتا، اور جڑے قبریں ستے سن انہاں نو جگا کے تے مسجد اقصی وچ بلا لیا۔ جتنے نبی ستے سن سب نو رب نے کیا اٹھو مسجد آ جاؤ تے مسجد اقصی وچ میرے سونے محمد دا استقبال بھی کرو تے انہوں اپنا امام بھی مان لو۔ جتنے اللہ نبی بنائے سن تے جڑے جڑے مسجد آئے سن مسجد اقصی وچ او ہی نبی سن، سمجھنا گل، جڑے اتنے آئے سن نا او ہی نبی سن، تے جڑے اتنے کوئی نہیں سی او نبی نہیں، اے کانا ہے سی۔
کیونکہ رب نے جننے نبی بنائے سن سارے مسجد اقصی میں بلا لے سن تے فرمایا سی او آ جائے جنہوں میں نبوت دا تاج دیتا ہے. آدم نبوت دا تاج لے کے، حضرت شیش نبوت دا تاج لے کے، حضرت نوح نبوت دا تاج لے کے، حضرت ابراہیم نبوت دا تاج لے کے، حضرت اسماعیل نبوت دا تاج لے کے، جناب اسحاق نبوت دا تاج لے کے، جناب یعقوب نبوت دا تاج لے کے، جناب یوسف نبوت دا تاج لے کے، جناب لوط نبوت دا تاج لے کے، جناب یونس نبوت دا تاج لے کے، جناب ایوب نبوت دا تاج لے کے، جناب زکریا نبوت دا تاج لے کے، جناب یحییٰ نبوت دا تاج لے کے، جناب موسیٰ نبوت دا تاج لے کے، جناب داؤد نبوت دا تاج لے کے، جناب سلیمان نبوت دا تاج لے کے، جناب ہارون نبوت دا تاج لے کے، جناب عیسیٰ نبوت دا تاج لے کے، جنہ نو رب نے نبوت دا تاج دیتا سی انہاں نو سمجھ کھڑا کر دیتا، تے جنوں ختم نبوت دا تاج دیتا سی انہاں نو مسلے تے کھڑا کر دیتا. حضور آئے آخر تے کھڑے مسلے تے نے، آواز نہیں آئی، بالکل نہیں آئی. میرے حق کے نہ بولو، نبی دے حق کے بولو. سارے آکیا پیچھے اس سونے دے، آواز آئے، پیچھے اس سونے دے اللہ اکبر. آخر تے آئے تے خاتم الانبیاء ٹھہرے، مسلے تے آئے تے امام الانبیاء ٹھہرے. سارے نبی موجود نے. سیڑھی لے آندی گئی، میرے محبوب نے پہلا قدم رکھیا، سارے انج ویدے رہ گئے. یہ سارے انو چھوڑ کے اے بلندی تے جا رہے ہیں. پہلا قدم چکیا میرے نبی نے، مکہ تھلے، مدینہ تھلے، اقصی تھلے، سورج تھلے، چند تھلے، تارے تھلے، کہکشاں تھلے، کائنات تھلے. اللہ فرماتا سنیا اتے ویگ سب کچھ تھلے، محمد دی بلے بلے. پہلا آسمان دا دروازہ کھلے. ایک عقل دان نہ کہنے لگا یہ آسمان دا دروازہ، آسمان نو تے سراخ ہی کوئی نہیں، بوہا ہی کوئی نہیں، یہ کیویں گئے ہون گے؟ وہ اللہ دیا بندیا جبریل 25,000 میری آیا گیا ہے، حضور دے بوئے تے ہزارہ مرتبہ آیا ہے، تے تینوں اعتراض نہیں ہویا کہ حضور گئے نے تے ادمان ہے اندر کوئی اور کوڑے گل کوئی ہو رہے. جڑا جبریل آ بھی سکتا ہے جا بھی سکتا ہے، وہ اللہ اپنے محبوب نو بلائے تے دروازے نہیں لا سکتا. گل سوچن دی نہیں، گل منن دی ہے. آج تو 50 سال 35-30 سال پہلے یہ کوئی نہیں سی مندا بے انج دے موبائل آن گے بے تار بھی کوئی نہیں ہوئے گی تے گل ہو جائے گی، نہیں سی مندے، مننا پیا ہے. ہوں اگلے دن ایک بندہ کہنے لگا جی ریسرچ ہو رہی ہے بے ایتھے ڈبے چ بندہ پان گے بٹن دبان گے تے امریکہ جو بندہ نکل آئے گا. میں کہا پہلے تے شاید نہ من دے، ہوں شاید ہو جائے، کیونکہ جنہیں سائنس ترقی کر رہی ہے ممکن ہے انجدہ کوئی ہو جائے کم. تو حضور علیہ السلام پہلے آسمان تے بڑا شارٹ کٹ بیان کر رہے ہیں. حضرت نے عنوان بڑا لمبا رکھا ہے کہ ٹائم جڑا سی میرا وہ مک گیا ہے. اصولی طور تے میں اگر لیٹ آندا تو پھر حضرت میں کہندے لیٹ ہوئے ہو. ہن 12 بجے تک تو میں پابند سا مولانا اختر ندیم صاحب دا، ہن میں پابند ہاں تہاڈا، کیونکہ تہاڈا قصور نہیں، قصور والیاں دا ہے. وہ اللہ دی قسم ہے ساڈا قصور نہیں، قصور بھائی قصور والیاں دا ہے. پہلا آسمان حضرت آدم نال ملاقات ہوئی. ایک بندہ میں نے کہنے لگا جی یہ مسجد بھی آدم علیہ السلام اقصی وچ بھی
پہلے آسمان تے بھی آدم علیہ السلام یہ ہر جگہ موجود سی؟ فرمایا نہیں، جی مسیطے ہے سن تے پہلے آسمان تے ہن پہلے آسمان تے ہیں تے مسجد یہ تو ایویں ہی ہے جی میں فیصل آباد ہوا تو اتنے جی اتنے ہوا تو فیصل آباد ہوں کھل کے بولنا ہر جگہ موجود ہونا کہ شان ہے؟ چلو جی عقیدہ ہو تو بولے نا کہ شان ہے؟ اللہ دا نام لین تو گھبرایا نہ کرو، کہ شان ہے؟ کہ شان ہے؟ یا اللہ جڑا تیرا نام لوے قیامت والے دن حضور دے جھنڈے دے تھلے جگہ مل جائے، کہ شان ہے؟ مالک کون ہے؟ سورج چند ستارے تیرے، ندیاں نہر کنارے تیرے، مالک تے مختار خدایا، کوجے کملے پیارے تیرے، اتھے اتھے توی جہانی جیندے تیرے، مارے تیرے دونوں پاسے رونق تیری، جتے تیرے ہارے تیرے، میں کیوں آنکھاں میرا میرا تمہیں سب دا سارے تیرے، ابراہیم خلیل بھی تیرا، اگوی تیری انگارے تیرے، سولی تے منصور بھی تیرا، زکریا تیرا آرے تیرے، پاک حسین دے ہوٹھا ہوتے نیزے تیری نارے تیرے۔ وہ کون ہے بھائی؟ میرے خیال ہے اتنے اللہ دا نام لین تے پابندی لگی ہوئی ہے تے جڑا بندہ اللہ دا نام نہ لوے مینوں بڑا برا لگدا جے آکھو اللہ، آواز آئے اللہ۔ پہلا آسمان آدم علیہ السلام نال ملاقات، دوسرا آسمان تیسرا آسمان میرے آقا آسمان عبور کر دے گئے، کسی آسمان تے ادریس علیہ السلام نال ملاقات ہو گئی، کسی آسمان تے ہارون علیہ السلام نال ملاقات ہو گئی، کسی آسمان تے عیسیٰ علیہ السلام نال ملاقات ہو گئی، کسی آسمان تے یوسف علیہ السلام نال ملاقات ہو گئی، کسی آسمان تے موسیٰ علیہ السلام نال ملاقات ہو گئی، کسی آسمان تے ابراہیم علیہ السلام نال ملاقات ہو گئی۔ ایتے بس نہیں، آقا چل دے جا رہے نے، آقا چل دے جا رہے نے، پھر میں اپنے ذوق کماتے بجا ہوئے گا کہ مدنی کی بلندیوں کو، مدنی کی بلندیوں کو کوئی پائے تو کیا پائے، دوری کے تصور کو ایک شب میں مٹائے، دوری کے تصور کو ایک شب میں مٹائے۔ آقا چل دے جا رہے نے، جنت دی سیر دیواری آ گئی، اللہ فرما دے نے سونے ذرا جنت دے قدم رکھ، آ میں تینوں وکھاواں، تیرے صدیق دا مکان بھی جنت اندر، تیرے عمر دا مکان بھی جنت اندر، تیرے عثمان دا مکان بھی جنت اندر، تیرے علی دا مکان بھی جنت اندر، تیرے حسن و حسین دا مکان بھی جنت اندر، میں تیرے یاراں دے کوٹھے تے مکان جنت وچ بنائے نے، اے اکھی نال ویکھ کے جا تے جا کے زمین والیاں نوں دس دے، ابو بکر دے فتوے نہ لانا، میں مکان جنت وچ ویکھ کے آیا ہاں، عمر دے فتوے نہ لانا، میں مکان جنت اندر ویکھ کے آیا ہاں، میرے دوہرے داماد دے فتوے نہ لانا، میں مکان جنت اندر ویکھ کے آیا ہاں، میرے سونے علی دے فتوے نہ لانا، میں مکان جنت اندر ویکھ کے آیا ہاں۔ جے سبحان اللہ کمیں تے میں چار یاراں دی شان وچ ایک ایک مصرع پڑھاں، کہن والا اپنے ذوق وچ کہندا ہے کہ کرے فکری جس دے دل دے اندر نہیں عشق صدیق ولی دا، او بھی جان ایمان تو خالی، جڑا دشمن عمر جریدہ، او بھی کدی نہ جل
जन्नत जासी ते जिन्हों नहीं प्यार उस्मान गनी दा आदम ओ भी पक्का काफिर जड़ा नहीं हुबदार अली दा आदम ओ भी पक्का काफिर जड़ा नहीं हुबदार अली जड़ा पीर अली का नाम सुन के घबरा जाए वो मुनाफिक है। जरा चेहरा गुलाब के फुल्ला तरह होवे ना जरा उची कह आदम ओ भी पक्का काफिर ते जड़ा नहीं हुबदार अली दा असी है हुबदार सदाकत दे ते सिद्दीक दा बड़ा एहसान है जिदा लकब फारूक आदम है हर महफिल विच दी शान है जै दीन ते सब कुछ वार दिता उस मर्द दा नाम उस्मान है ते जड़ा नाम अली तू सड़दा है साड़ी नजर दे विच बेईमान है। मैं नहीं पता भी सिद्दीकी केड़े हो ते हैदरी केड़े हो मिल के सुभान लगाओ ताकि मेरा शक दूर हो जाए। आ मेरे महबूब तेनू दिखावा जन्नत अंदर तेरे यारां दे मकान अगर सब दी तवज्जो होवे आले रसूल दे दीवाने बैठे हो एक ऐसा जुमला कवा अगली मुलाकात ते जन्नत जी होएगी साड़ी ना ये जो 20 साल बाद मैं तकरीबन आया तो अगली मुलाकात में जन्नत जी होएगी ना तो इंशाअल्लाह मैं एक जुमला आ मेरे महबूब होश ना सुनना जो समझ आवे तो सुभान अल्लाह की छल लानी चाहिए। आ मेरे सोनिया ऐ जरा वेख जन्नत ते दुनिया नू दस मैं अपने हसन हुसैन की जागीर अखां नाल वेख आया। जन्नत जवाना की सरदारी रब किनू दी है बोलो भाई तुसी ते परेशान होए बैठे हो हसन हुसैन का नाम नहीं लेना मैं तकरीर ही नहीं करता ये किदी सर किनू दी है हसनो उसी आको हसनो ये सारे सुभान लगो ते हसनो हुसैन की शान एक रुबाई मैनू नहीं पता जिहदे करंट लगे ने ते जिहदियां तारां जुड़ियां ने असाब ते आल नाल ओ जरा एक दफा फिर एक दफा हाथ चुक के हुंदियां ने फुल्लां दियां कई किस्मां हुंदियां ने फुल्लां दियां कई किस्मां कई कलर ते कई डिजाइन कई तक उन्हां दी रंगत नो हो जांदे फुल्लां दे फैन दो फुल दुनिया विच इंज दे भी ने जड़े मेरे नबी दे दिल दा चैन एक फुल दा नाम हसन यारो दूजे फुल दा नाम हुसैन एक फुल दा नाम हसन यारो दूजे फुल दा नाम हुसैन जे मैं सच्चा कह ते सुभान अल्लाह सच्चे अंदाज नाल कहो जमीन विचों
کوئی امب ہوندے کوئی بکین ہوندے کوئی بندہ زمانے لئی آر ہوندے تے کوئی زندگی دا نسب العین ہوندے کوئی دکھ ہوندے سر تو لے کے پیراں تک تے کوئی سر تو پیراں تک سکھ تے چین ہوندے جڑا تخت بچائے او یزید ہوندے جڑا دین بچائے او حسین ہوندے جڑا تخت بچائے وہ جیڑا بھی بچائے وہ جیڑا بھی بچائے جیڑا بھی بچائے تے جدو بھی بچائے جڑا تخت بچائے وہ یزید ہوندے جڑا دین بچائے وہ حسین ہوندے میرے آقا فرماندے نے میں ابو بکر تو لے کے بلال تک ساریاں دے مکان جنت وچ تک کے آیا میرے ویکھن وچ غلطی ہو سکدی ہے تواڈے ویکھن وچ غلطی ہو سکدی ہے اللہ دی قسم میرا محمد جو ویکھے سچ آکھو ساڑا نبی دو ویکھے میرے نال بولنا نبی دا ویکھنا نبی دا سننا نبی دا بولنا نبی دا سوچنا نبی دا چلنا نبی دا ٹھہرنا نبی دا کھانا نبی دا پینا نبی دا تاج نبی دا معراج نبی دا مزاج آقا دا میلاد آقا دا اعلان بیان کلام قرآن دندان پیغام پروگرام اچھی بول نبی دا سینہ پسینہ مکہ مدینہ خلوت جلوت جلال کمال خیال حضور دی آل القاب اصحاب ازواج بنات صداقت عدالت سخاوت شجاعت دیانت امانت میرے محمد دی ختم نبوت عرشہ تے جانا تے آنا میرا نبی آپ بھی سچ وہ دی جماعت بھی سچ تے میرے نبی دی ہر گل بات بھی سچ اگر میرے آقا دی زبان پاک تے اعتبار نہ کیتا سچ نہ منیا تیریاں تسبیحاں نہیں تسبیح تسبیح نہیں تسبڑ بیکار نے کیوں بابا جی کہتے ہیں تسبیح پھری تے جڑے اجے بھی نہیں بولے انہاں تے چھری پھری تسبیح پھری
چڑھتے سورج ڈلدے ویکھے بجے دیوے بلدے ویکھے ہیرے دا کوئی بھول نہ پاوے کھوٹے سکے چلدے ویکھے جنہ دانا جگتے کوئی او بھی پتر پلدے ویکھے لوکی کہندے ڈال نہیں گلدی اتا پتھر دل بھی گلدے ویکھے رب دی رحمت نال وی بھلیا بندے پانی تے چلدے ویکھے جاگ بنا گل سنو میرے زور لاؤن تو بھی صدقے انج کرو سارے لمحے بہ جاؤ میں تے مولانا اختر ندیم صاحب تھوڑے تے کل واللہ پڑھ دیں تاکہ کوئی تو تھوڑا ہوئے نا نظام بولو نہیں تے پر ہجی پڑھن لگے جے ایڈا بڑا زور لایا تے سبحان اللہ نقص ایمان دا کی فائدہ بے فیض انسان دا کی فائدہ وہ جڑی نبی دے حق جناب بولے سے جبل دبان دا کی فائدہ صحابہ سارے جنتی آواز نہیں آئی آنکھوں صحابہ سارے کھل کے بولو صحابہ سارے ابو بکر بھی عمر بھی عثمان بھی علی بھی بلال بھی طلحہ بھی زبیر بھی سعد بھی سعید بھی حسن بھی حسین بھی کوئی زبان خاموش نہ رہے معاویہ بھی ابو سفیان بھی جنہ مکے میں کلمہ پڑھے آؤ بھی جنہ مدینے میں پڑھے آؤ بھی جنہ پہلے پڑھے آؤ بھی جنہ بعد پڑھے آؤ بھی ہر صحابی نبی آنکھو ہر صحابی نبی ہر صحابی نبی آواز نہیں آ رہی اگر عقیدہ ہے تو کھل کے بولو ہر صحابی نبی ہر صحابی نبی صحابہ جنتی نے اور حضور جنت وچ منہ دے مکان دیکھ کے آنے یا اللہ اے سلطان پور دے دوست پوچھتے نے کوئی انجی جنتی بھی ہیں جنہوں نے اسی دیکھیے کوئی انجدے جنت سون والے بندے ہیں جنہوں نے اسی دیکھیے آواز آئی چل مدینے چل مدینے جا نبی دے روضے تے اکھی نال ویکھ حضور ستے نہیں نال دو یار ضرور ستے نہیں اور نبی دا روضہ جنت بولو صرف جنت نہیں جنت تو بھی میں نو نہیں پتا کون وہابی ہے کون دیوبندی ہے کون بریلوی ہے کون حیاتی ہے کون مماتی ہے کون سماتی ہے کون جماعتی ہے اتنے نبی دا غلام بن کے بول نبی دا روضہ جنت ہوئی نبی دا روضہ جنت ہوئی جڑے جنت وچ ستے نے او اچھا بھائی کاڑے دا بندہ ہوئے تو کاڑی بھی کلاندہ ہے فیصل آباد دا بندہ فیصل آبادی کے لائے گا لاہور والا لاہوری اسلام آباد والا اسلام آبادی جھنگ والا جھنگوی ملتان والا ملتانی اور میاں بغداد والا بغدادی کوفے والا کوفی مکے والا مکی مدینے والا مدنی تے جنت سون والا
ستے جنت پے نے سانو پوچھتے ہو جنتی ہیں کہ نہیں جدو ستی جنت پے نے تے نبی دے نال ستے نے جی میں قرآن دو گتیاں پیا سونا لگتا ہے جی محمد دو سچیاں پیا سونا لگتا ہے صلی اللہ سونے جنت ویکھ جہنم دا مشاہدہ کر تے لوکاں نو دس دے میری زبان تے اعتبار کر لو چنگیاں لئی جنت بھڑیاں لئی سونے آگے آ میرے آقا جا رہے نے ایک مقام آیا جنہوں سدرۃ المنتہا کہندے نے حضور نے پیچھا بڑھ کے ویکھیا جبریل کھڑا ہے اے نوریاں دے سردار اگے چل وہ کہنے لگا او لکھیا ہوئے نورانیاں دا آخری سٹاپ نورانیاں دا آخری سٹاپ میں ایک ذرہ بھی اگے آواں گا تے خدا دی تجلی نال میرے پر اگر سارے اجازت دیو تے توجہ توڑی ہوئے توڑے بیٹھن دا مل پاواں حضور نے فرمایا جبریل مکے وچ نال مدینے وچ نال تور تے نال بیت اللہ وچ نال مدین تے نال مسجد اقصی وچ نال پہلے آسمان تے نال دوسرے آسمان تے نال تیسرے تے چوتھے تے پنجویں تے چھویں ستویں آسمان تے نال جنت وچ وی نال ہن تو ساتھ چھڑ گئے ہیں کہتا آقا میری حد آ گئی ہے فرمایا انج کرنا سی دس دیتا میں صدیق نو نال لئی آوندا میں ابو بکر نو نال لئی آوندا اگر سبحان اللہ کہو تو ایتھے حضرت صدیق اکبر دی شان شیر آ گیا ایتھے گیا تو کٹ دئیے باہر کائنات جباد نبیاں دے کائنات جباد نبیاں دے صدیق درتبہ عالی صدیق صداقت دا منبع صدیق دی شان نرالی سفر حضر وچ نال رکھیا کل کائنات دیوالی جڑا نام صدیق تو ٹھردا ہے او دے جسم ظہور حلالی جڑا نام صدیق تو ٹھردا ہے او دے جسم ظہور حلالی ہن سبحان اللہ او کہے جدا ٹیسٹ ایک نمبر ہے فرمایا سونیا تو جان تے اللہ جانے جان والا جانے یا لجان والا جانے میری بس سے ہی 70,000 پردے سبحان اللہ ایک پردے تو دوسرا پردہ ہزارہ میلہ دا فاصلہ 70,000 پردے ہٹے ہون میرا شعر ادھورا چھڑ دیتا سی وہ آگیا ہے مدنی کی بلندیوں کو کوئی پائے تو کیا پائے دوری کے تصور کو ایک شب میں مٹائے محبوب کے ملنے کو سب پردے ہٹا ڈالے الفاظ کے پردوں میں امت چھڑوائے الفاظ کے پردوں میں امت چھڑوائے سنیا ہور نیڑے ہو ہور گیا پہنچ گئے میرے رب دے دربار دے اندر
خدا را توجہ سونے یار یارہ کول جاندے نے اینی دیر دا تانوں نعت خانہ پنجے ہے ان تہاڈا امتحان کچھ ادھا گھنٹہ کٹ جاؤ گے اور جی یا ہولی ہولی ایک ایک ہو کے کھسک جاؤ گے بعد یا سو ڈالا بچے گے یا میں بچاں گا کو کرو گے وفا تھوڑی جی جی وفا کرو گے تو سبحان اللہ کہہ چھڑو اینی اچھو سبحان اللہ کہو کہ بھائی ستا پیا جاگ پوے ایک بندہ لاوے تو نیند آئی جاندی تسی کہندے ہو جی نیند نہیں ہوندی آؤ دیکھو بھائی مسیح تیڑی بڑی سبحان اللہ بھی سو گیا جی کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ نیند مسجد میں بھی آ جاتی ہے آرام کے ساتھ لوگی خواب آور گولیاں کھاندے نیند نہیں ہوندی اللہ دے گھر اور رحمت برس رہی ہے بچہ جنہ مرضی روندا ہوئے ماں دی چولی جاوے ماں تھپکیاں مار دی ہے روندا بچہ سو جاتا ہے جتنی بے قراری ہوئے مسجد جاؤ رب رحمت دیاں تھپکیاں ماردا جنہوں کدے بھی نیند نہیں ہوندی وہ بھی مسجد سو جاتا ہے یار یارہ کول جاندے نے کچھ لے کے جاندے نے سونیاں کی لے آیا ہے اللہ سوچیا بڑا سی پر میں جڑی چیز دے بھی دھیان مارا کہ اللہ والے لے جاواں اوہی تیری میں چن وال دھیان ماریا چن بھی تیرا میں سورج تے دھیان ماریا سورج بھی تیرا کائنات دا ذرہ ذرہ تیرا ہے پھر ایک چیز میں لے کے آیا التحیات للہ والصلوات والطیبات قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم اللہ التحیات للہ والصلوات والطیبات بدنی عبادتہ بھی تیرے واسطے قولی عبادتہ بھی تیرے واسطے مالی عبادتہ بھی تیرے واسطے اللہ جدو بھی جھکاں گا تیرے اگے جھکاں گا جدو بھی بولاں گا تیرے ترانے بولاں گا جدو بھی کچھ ونڈاں گا تیرے نام دا ہی ونڈاں گا عقیدہ بھی تے بنے نا جدو بھی محمد بولے گا ترانے اللہ اللہ کریے تانگل بن دیئے اور مولانا اختر ندیم صاحب نے کون سمجھاوے میرے ہوندے اینا نعت خان صدے نے اے میرے نال موک لیندے میرا ہی فائدہ ہوندہ وقت ہی بچدا وہ لفافے میں نو دے دیں دے جی انہاں لڑ چنگیاں نہ پڑھا میں پیسے واپس میں تھوڑی جھلکیاں دین لگا میں انہاں نعت خانہ لو چنگیاں نعتہ پڑھنا یہ ظالم پہلے پیسے لوٹ کے لے جانے ساڑھی ویری تھوڑے تھوڑے بچ دے جزاک اللہ اللہ خوش رکھے ہے توجہ تو میں تھوڑی جھلکی کراواں تو میں مومن دے عقیدے لئی مومن دے عقیدے لئی ایمان ضروری ہے مومن دے عقیدے لئی ایمان ضروری ہے صحابہ و اہل بیت دی پہچان ضروری ہے صحابہ و اہل بیت دی پہچان ضروری ہے
साड़ी किस्मत लकी हो गई, मदनी हो गई, मक्की हो गई। सानू मिलिया हसनैन दा नाना, साड़ी जन्नत पक्की हो गई। पढ़ो सारे अत्तहियातु, पढ़ो पढ़ो जन आँदी है, पढ़े जन नहीं आँदी जमात नाल वक्त ला के सिख लो। अत्तहियातु, अगे अगे अगे। कदी मौलवी को तर्जमा भी पूछ लिया कर। अल्लाह दी कसमें जे तर्जमा समझ आ गया, रब नाल कदी बगावत नहीं होएगी। हुजूर फरमाते हैं जो भी बोलांगा तेरे नाम दा ही बोलांगा, जो भी वंडांगा हौली हौली। मैं नहीं कहता 11वीं ना दियो, मैं कहना पहली दियो, दूसरी दियो, तीसरी दियो, चौथी दियो, पंजवीं दियो, 6वीं दियो, 7वीं दियो, 8वीं दियो, 9वीं दियो, 10वीं दियो, 11वीं दियो, 12वीं दियो, 13वीं दियो, 14वीं दियो, 15वीं दियो, 16वीं दियो, 17वीं दियो, 18वीं दियो, 19वीं दियो, 20वीं दियो, 21वीं दियो, 22वीं दियो, 23वीं दियो, 24वीं दियो, 25वीं दियो, 26वीं दियो, 27वीं दियो, 28वीं दियो, 29वीं दियो, 30वीं दियो, जरूर दियो, पर दियो अल्लाह दे नाम दी। जिदे नाम दी, अल्लाह दे नाम दी सवाब जिन्हों मर्जी पहुंचाओ। हुण आखो अत्तहियातो, आखो आखो यार अत्तहियातो। कोई जबान खाली न रहे। वो तराना जड़ा हुजूर दे अल्लाह के दरबार हुजूर पढ़िया, अत्तहियातो लिल्लाही, खुल के अल्लाह। कौली बातां, माली बातां, बदनी बातां तेरे वास्ते। फरमाया सोहणिया खुश कीते, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु। तीन चीज़ां मेरे लिए खालिस ले आए हैं, ते तीन चीज़ां मैं तेनू खालिस तेरे वास्ते देन लगा। अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु। मौलवी दा साथ दिता करो, कुछ नहीं होंदा। अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु। सोहणिया मेरी सलामती भी तेरे उत्ते, मेरी बरकत भी तेरे उत्ते, मेरी रहमत भी। रब दी सारियां सलामतियां मुस्तफा ते, बरकतां मुस्तफा ते, रहमतां मुस्तफा ते, ते ए मुस्तफा सिद्दीक दे मोढियां ते। हुजूर ते खामोश नहीं होए। या अल्लाह मैनू ते सदके तोहफे पिया देने, जड़े मैं यार सुते छोड़ आया, जिन्ना मैनू बगैर वेखे ते मनना है। अस्सलामु अलैना व अला इबादिल्लाहि सालिहीन। अच्छा मेरे महबूब मंग की मंगदा है? खुदारा थोड़े बैठन का बोल पैन लगा, महबूबा मंग। या अल्लाह पहली चीज मंगदा कि क़यामत वाले दिन जिन्हों आखा है मेरा है उन्होंने छोड़ देवी। मेरी उम्मत दे बख्शिश का वादा कर। मैं जो आवा मौलाना अख्तर नदीम साहब को, या मौलाना मेरे को आन, या तुसी मेरे को आओ, या तुहाडे कोल मैं आवां, गल तो एक ही है। तो बंदे पुछते हैं सुनाओ हजरत जी होर की हाल है, सारिया गल्लां मुक जांदियां ने, फिर भी पुछते हैं हजरत कोई होर। हुण सुनना अल्लाह फरमांदा सोहणिया होर। आवाज़ आई रब ने करम दी छां करनी, जिस दम सोने हाँ करनी। रब ने करम दी
छां करनी है जिस दम सोने हाँ करनी है ते हाँ कदों करनी है रब्बा बख्श दे उम्मत मेरी अगली गल मैं तां करनी है अगली गल मैं तां करनी है आवाज आएगी चन्ना नाल सितारे ले जा करके अपनी तारे ले जा असा तो तेरी मोड़नी नहीं है कुछ कमले सारे ले जा अल्लाह मैनू तो मेराज तो बुला के ते सब कुछ दिता ही तो मेरी उम्मत वास्ते की है पर मैं 50 नमाजा ले जा किनिया एक यहूदी आखन लगा मौलवी जो अपने नबी की बड़ी शान बयान करते हो तुहाडे नबी ते साढ़े नबी मूसा का एहसान है मैं कहा जी वो किवें कहने लगा और मौलवी साहब तुहाडे नबी नूं मेराज वाली रात किनियां नमाज़ां मिलियां सन मैं क्या 50 कहंदा बचियां किनियां सन मैं क्या 5 कहंदा जी मशवरा किने दिता सी जे मूसा अलैहिस्सलाम राह विच ना बैठे होंदे तुसी 5 नहीं पढ़दे तुहाडे गल च 50 पईयां सी मैं कहा यहूदिया तू ये यहूदी तेनों पता नहीं पिछली गल दा गल विच कोई होर है उस कहो कि मैं क्या ए होई कलीम जड़ा तूर ते खड़ा हो के कह रहे अल्लाह पर्दे हटा सामने आ दीदार करा देर न ला प्यास बुझा आवाज आई काल लन तरानी हरगिज नहीं मूसा अलैहिस्सलाम कहने लगे नहीं या अल्लाह मेहरबानी कर मैं वेख तूर वल अल्लाह ने जर्रा तजल्ली दा नाज़िल फरमाया तूर सुरमा हो गया जल के मूसा अलैहिस्सलाम बेहोश हो के गिर गए होश आई अल्लाह समझ गया मैं तेनू नहीं वेख सकदा पर एवें ही रहने ही या कोई है जड़ा तेनू वेखे मैं ए गल तो सही पूछी है मेरा कलीम ना तेरी आँख देखे ना बिल्कुल ना बोलो ना ना तेरी आँख देखे न चश्मे अंबिया देखे मुझे देखे तो ऐ मूसा निगाहे मुस्तफा देखे मुझे देखे तो ऐ मूसा निगाहे मुस्तफा मूसा अलैहिस्सलाम ने कहा गल बन गई चलो मैं तो नहीं वेख सकता ओ तो विखा जड़ा तेनों वेखे मैं मेराज वाली रात बुलावांगा रामल के बह जाई वापसी ते गल्लां विच लाल भी दीदार हो जाएगा हजूर 50 नमाज़ां लेके वापस आ रहे ने हजरत मूसा फरमान लगे सोने आज लिफ्टी कोई नहीं मैं उन्होंने आखिया दीदार करा उन्हें तूर ही साड़ छड़िया तैं सुते नू जगा के सवारी ते बिठा के अरसां ते बुला के की मिले उम्मत वास्ते तोहफा मैं 50 नमाज़ां कहंदा मैं तजर्बा कीते ही मेरे 2 नहीं पढ़िया 50 कौन पढ़ेगा हजूर वापस गए या अल्लाह जी सोने ये ज्यादा ने मैं 5 घटा लो मैं उस यहूदी ने कहा भी ये 10 रहनिया तो 5 ही सी ये अल्लाह ने 5 करके को माफ की अल्लाह कहता जा 45 माफ 45 छड़ियाँ 5 पढ़ो ये हर दफा 5 क्यों छड़ियाँ ने कहने का तुसी दसो मैं कह जी अल्लाह हजरत मूसा नूं दसना चाहता सी कि तू कलीम ए हबीब
تو کلیم اے حبیب تو تور تے نظارہ برداشت نہیں کر سکیا اے محمد جڑا آوی رہی جاوی رہی آوی رہی جاوی رہی آوی رہی جاوی رہی آوی رہی جاوی رہی باقی کتنیاں بچیاں اچھی بولے آئے پہ نکھٹو امت حضور اپنی ذاتی قربت واسطے کہنے ایک مرتبہ امت واسطے کہنے 9 مرتبہ 9 چکر لائے میرے نبی نے تیرے واسطے موسیٰ علیہ السلام کہنے اے بھی بہتیاں نے کیونکہ حضرت موسیٰ دیدار دی لذت کھڑے سے وہ کہندے سونے تو آندہ رویں تے جاندہ رویں تے میں دیدار دیاں لذتاں فرمایا ہون مینوں شرم آندی ہے رب کول جاندے ہاں میں امید کردا میرے امتی 5 پڑھن گے آواز آئی سونیا میں تعداد گھٹائی ہے ثواب نہیں گھٹایا پڑھن گے 5 ثواب 50 دا ہی دیواں گا حضور آگے واپس کنڈا ہلدا ہے پانی چلدا ہے بسترا گرم ہے اللہ دا کرم ہے صبح متھے لگے ایک بے شرم ہے ابو جہل ہو سکے جی آج کوئی نوی گل حضور نے فرمایا ہے اے رات میں گیا سا سیر تے سارے مشرک کٹھے ہو کے آگئے یہودیوں نے کیا انہوں نے پوچھو جے تسی مسجد اقصی گئے ہو تے دسو مسجد اقصی دے دروازے کتنے کھڑکیاں کتنیاں اور میرے آقا کوئی گنن تے نہیں سی گئے حضور خود فرماندے نے بڑیاں مشکلاں میرے تے آئیاں نے پر اس جیسی مشکل کوئی نہیں آئی میں نہ دروازے گنے نہ کھڑکیاں گنیاں نہ روشن دان گنے اے میرے اللہ اوکھا دیا سوال پہ کرتے نے مشرک میں سونے نہ گھبرا نہیں حضرت ننوتری رحمہ اللہ لکھ دے نے اللہ نے بیت المقدس مسجد چاہ کے میرے محمد سامنے کر دیتی فرمایا اے پچھی جان تو گن گن کے دسی جا آقا تیری معراج کے تو لوح قلم تک پہنچا کیوں سر طور کوئی جائے تو اسے آپ کیا کہیں گے جسے خود خدا بلائے اسے آپ کیا کہیں گے جو خطائیں معاف کر دے وہ خدائے لم یزل ہیں اور جو خطائیں بخشوائے اسے آپ کیا کہیں گے اور جو کرے کلام رب سے اور لقب کلیم پائے اور جو خود خدا کو دیکھ آئے اسے آپ کیا کہیں گے زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کہتے کہتے